أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم مل کے صلوات پڑھو محمد دی ذات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات باواز بلند صلوات الذي قيل فيه شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین نعرہ حیدری آج دی مجلس دی ابتدا اپنی زبانی نہیں کسے دنیا دار بندے دی زبانی نہیں آج دی مجلس دی ابتدا حدیث رسول ثقلین الحسین منی وانا من الحسین اس علاقے والے ہوں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا نے اکبر دی جتی دا صدقہ جوانیاں مانو اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ اس دربار چاہیو بہت بڑی دعا پہ منگدہ حسین دی ماں تھوان کسے دا محتاج نہ کر تساں جیو تھوڑے بچڑے جیوہ اللہ اس نگری نو آباد رکھے اللہ دھرتی نو سلامت رکھے بڑے دانا اور سلجھے ہوئے چہرے میرے سامنے میرے پڑھنتے دل ہے جو تھوڑا سننتے ہوئے یا علی مجمع تو ویدے پہ وہ سارا بدل گیا ہے ٹھیک ہے سارا مجمع ہی بدل گیا سمجھ دے پہ بڑے سیانے بندے ہو تسی چلو جیڑے بچ گئے وہ سنو بندے پاگل نہیں ٹکر بندے کان والے پاسوں نہیں کھاندے پتہ نہیں دنیا کدے ٹر پئی ہے بس مولا ہدایت دے وے بطول دی عظمت دا صدقہ تواڈے بچڑے جیوان پوری ذمہ واری نال منبر محمد تے پیادا تو منے تائی علی
تو نہ منے تائیں علی علی اس واسطے علی ہے جو علی نو بناون والا بھی علی ہے. دلان دی ڈائری تے بھیرے آلے دا جملہ نوٹ کرو، رف ڈائری تے نہیں. بروز محشر اللہ دی عدالت چاپنے جملے دا ضامن امام زمانہ دی غیبت کبرا دی قسمیں مجلس حسین چس بندے بولنا ہے جہاں بولن میرے مرشد علی نو چنگا لگدا. ذہن تیار ہومن بھائی، میرا ورد میرا وظیفہ سندھ ایریا بازار دا سنٹر کلندر کبریا پہ فرمائے دن پوری کائنات چ میرے دادی علی تو وڈا امیر کوئی نہیں. کالیاں جوانیاں نصیب ہو. ایک مولوی نو تقدیر گانا بدائے میرے وارث دا موڈا علایا کلندر پاک دا موڈا علا کیا دائے کلندر تو جو آدھے علی تو وڈا امیر کوئی نہیں. سائیں فرمائے دن علی امیران دا امیر. مولوی یاد ہے کلندر تنو پتہ نہیں سندھی دو ہزار مربع دے مالکن، سندھی دو ہزار مربع دے مالکن، سندھی دو ہزار مربع دے مالکن. کلندر فرمائن خبردار او مالک نہیں او مزیرن مالک علیے. خالی زندگی مولوی نو چکر آیا ہے. مولوی یاد ہے کلندر جندے 12 کلے زمین دے اومن سلام مرضی نہ اللہ دے تو آدھیں دو ہزار مربع دمالے کلید مزیر ہے جے دو ہزار مربع دمالے کلید مزیر آئے جے دو ہزار مربع دمالے علی دا مزیر آئے تے کلندر علی دے رقبے دی ہاتھ ڈاس. کلندر فرمائن مولوی جتو سورج چڑھ دے او بھی رقبالی دے جتھے لان دے او بھی رقبالی دے. عظیم مجمعیں 7 کروڑ دی کوٹھی ہوئے اتے غازی بادشاہ دا علم نہ ہوئے ٹکے بھنے دینے. جھگی ہوئے ککھاں دی اتے غازی دا علم ہوئے لکھاں دی. والی زندگی ہے. علم دی شناخت کیا ہے؟ فریرہ اتے پنجہ. فریرے تو پتہ لگ دے جو شہنشاہ دا عالم ہے. اس پنجے دے بارے کسے پڑھن والے نہیں دسیا تو میں چاہنا آج دی مجلس تو ان تعارف کراؤں. عظیم مجمعیں کہتے ہیں آزادار سے عباس بہادر کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے. کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے. مومن عدن بادشاہ جیڑی تو سسن اپنی محبت عطا کیتی ہے
ساڈے دل لئی تھوڑی محبت ہے، ساڈی ضمانت تک ہی نہیں پاؤندی۔ شہنشاہ فرماندے ہیں میں جو پیادا کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے، کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے۔ مومناتن بادشاہ اتنی مہربانی کرو، یہ حکم ہے سر پر جناب دا ضرور منگو، تو 24 گھنٹے چو کوئی مخصوص وقت دسو جداں فیض دا دریا چھول چوے تے اسی منگ لگے۔ 24 گھنٹے نہ منگ دے، مخصوص وقت دسو جداں فیض دا دریا لہر چوے۔ ملتان والے ہوں شہنشاہ فرماندے ہیں کیوں جی گلاں پیا کرنا ہے؟ میں نبیاں دے مشکل کشا دا پتراں، اساں وقت دے محتاج نہیں، وقت ساڈا محتاج ہے۔ بھائی پنجا ذہن چ رکھنا ہے، جو پنجے دا مقصد کیا ہے؟ فریرہ اتے پنجا عظیم مجمع کہتے ہیں عزادار سے عباس بہادر کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے۔ ذرا زیارت کرائے تو میں سطر پوری کراں۔ کچھ مانگ کہ عباس سخاوت پہ تلا ہے، مولا کوئی مخصوص وقت فرمادن مخصوص کوئی وقت نہیں میرے کرم کا، جس وقت بھی مانگو گے میرا ہاتھ کھلا۔ ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری۔ جہاں آج بھی پہرا ہے نظروں کو جھکاؤ۔ واہ میرا عقیدہ کیا ہے؟ سبحان اللہ۔ جہاں آج بھی پہرا ہے نظروں کو جھکاؤ، اپنا تو عقیدہ ہے، اپنا تو ایمان ہے، دکھیوں کی غریبوں کی آس کھڑا ہے، یہ ہاتھ بتاتا ہے کہ عباس کھڑا۔ واہ واہ ماشاءاللہ۔ لو جناب نو دو شعر قصیدے دے سنائیے۔ حاجی اکبر جعفری صاحب نے ہمیشہ ہی بڑے خلوص نالے تمام کر دیں۔ بطول دی انہاں دی زندگی دراز کرے، انہاں دے بچیاں دی زندگی دراز کرے، اس خاندان نو مولا وسطیں رکھے۔ دریا دل آدمی ہے، بس کوئی امام زمانہ مدد کر دیں، ساڑیاں سوچا تو کم بار۔ آخری محمد مدد کر دے۔ میرے عزیز پاکستان دے بہت اچھے ذاکر قاضی وسیم عباس، لو جی قصیدہ پڑھن لگا ہاں بغیر تشریح تو۔ یہ جڑے بندے ہن بیٹھے انہاں بیٹھے رہنے باویں سویر توڑی مجلس ہوئے، یہ نہیں ہل دے جنہاں لمحے سفر کرنے نو لگے گئے۔ ٹھیک ہے، بس پتہ نہیں کداں ہدایت کرنی ہے امام زمانہ۔ بڑی وڈی عبادت آئی ذکر حسین۔ ایک گل یاد رکھو، جنہاں کھچ بنایا ہے نا بطول دے پتر نو، وہ زمانے دی کھچ بن گئے۔ انہاں دیاں نسلاں برباد ہونیاں جنہاں حسین نال دھوکہ کیتا۔ مظلوم نال دھوکہ، بندے پاگل تو نہیں بیٹھے، پڑھے لکھے لوگ ان خاندانی ازادار ہیں، بس معافی۔ بغیر تشریح تو قصیدہ پڑھن لگا، دعا ہی کر سکتا مولا ہدایت دن۔ باواز بلند صلوات۔
اگر کوئی پوچھے میرے تو سائیں دس، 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 کہ کعبے چما ہے دردی کی لہن گئی۔ سبحان اللہ۔ عظیم مجمع ہے، بہت بڑے ولی دا دربار ہے۔ سائیں منظور دا قصیدہ ہے، اللہ دی قبر تے رحمت نازل فرمائے۔ جیڑا چنگا ہوئے انہوں چنگا آکھنا چاہیے۔ ذاکری دا ایک باب بند ہو گیا ہے، کمبر صاحب سائیں منظور بے قدریاں لوگ نہیں پہ پڑھتا۔ فرد ثانی تے توجہ فرمائے سو۔ عظیم مجمع ہے، اگر کوئی پوچھے میرے تو سائیں دس، اگر کوئی پوچھے میرے تو سائیں دس، کہ کعبے چما ہے دردی کی لہن گئی، تا میں عرض کرسا کہ کعبے دے اندر علی تو علی دی اماں علی لہن گئی۔ تو سانجیو دوڑے بچڑے جیوان 11 رجب دی صبح جناب فاطمہ بنت اسد کعبے گئے، اللہم صلی اللہ علیہ۔ 12 رجب دی صبح پیغمبر اسلام نے آ کے فرمایا، چچا ابو طالب مکہ چ رولا پہ گیا ہے کہ رئیس مکہ دی بیوی کعبے گئی ہے، واپس نہیں آئی، بندیاں دے ٹکر حرام ہیں، تسی پریشانی کوئی نہیں۔ کیا کہنے؟ بادشاہ فرمائے محمد جی چچا، جتنے آسمان تے ستارے اتنے تیرے دشمن، آخر پردہ کرنا ہے، اور میں زندگی دے ہر اوکھے موڑ تے محمد تیری انج مدد کی تھی جی میں مدد کرن دا حق ہے۔ بیٹا محمد آخر پردہ کرنا ہے، میرے بعد بھی تین مدد دی لوڑ ہے۔ بیٹا محمد جی چچا، ہن پوچھو تیری چاچی کعبے کیوں گئی؟ بے قدریاں لوگ نہیں پہ پڑھدا، پیغمبر دے سر تے ہاتھ رکھ کے نگہبان رسالت فرما رہے ہیں، میں کر سنگ دا آہم جیڑی تیری مدد کیتی، تے سن گال بچڑا میرا میرے بعد تیری، میں کر سنگ دا ہم جڑی تیری مدد کیتی، تے سن گال بچڑا میرا میرے بعد تیری، مدد کیتے بلتے اسد رب دے کولوں، میرا خیال ہے کہ شیر جلی لہن گئی۔ تھوڑی زندگی گزر گئی، شہنشاہ دا ذکر سن دے، ایک سطر میں پڑھنی اگر ذہن بیدار ہو۔ غار ہرا دے نال ایک غار ہے، جس غار وچ ایک پادری ہمیشہ عبادت کرتا، اس پادری دا نام ہے مسرم۔ کیا ہے نام ہے؟ مسرم۔ ایک دن عبادت کردے کردے کتاب پڑھی،
کتاب دی تحریر آئی کہ آخری ایک نبی ہو سی جس دا ایک وسیع ہو سی اس دا نا علی ہو سی. سبحان اللہ. بہت سونا پسند دیو. میرا ذہن ضمیر مطمئن ہے. 47 سال ہو گئے نواب کربلا دی نوکری چ. ذہن مطمئن ہے. چوتھی پشت شبیر دی مداح خانی چ. آخری ایک نبی ہو سی اس دا ایک وسیع ہو سی جس دا نا علی ہو سی. اور جیڑا اس علی دی محبت رکھ سی اس تے جنتی واجب اور اس دیدار علی ہو سی. پادری نے کتاب بند کی تھی. توحید دو مخاطب ہوئے. مالک لفظ علی میرے دل چلے گئے. میں اس علی دی محبت رکھ دا. میں نے اس علی دا دیدار ہی کرام. شاہ شمس علیہ کتاب بند کی تھی. موت آ گئی. کئی 100 سال گزر گئے مسرم نو مویا. ذاکر دا ہمیشہ امتحان لیندے ہو. ان تے لوڑی کو نہیں امتحان دی. طالب علم بھی اپنے تے ذاکر بھی اپنے تے سٹوڈنٹ سارے اپنے. ان امتحان والا کام ٹپ گئے. بندہ ایک مر گیا تو دی کل خانی تے بندے بیٹھے. انہاں آکھیا بابا بھائی ان جنت تے چوسی ہو. کیا چبل ہو گئے. بابا اگا نکل گیا. یہ کام اگا ٹپ گیا ہے. بطول دی دھی تھن وسطیاں رکھے. یہ ساڑی جنت ہے. یہ ساڑی بخشش ہے. اس نو خراب نہیں کرنا چاہیے. لو جی ایک شعر پڑھنا ہے. میں تو ایک سیکنڈ بھی ضائع نہیں کرنا. عظیم مجمع علی لین گئی ہے. جلی لین گئی ہے. بڑی مدت تو بعد 13 رجب المرجب دی لیلہ شب نے رخ تو نکا بٹایا. افق کے شرق تے سے پیدا سحر نے مدار ہویا. طاہراؤں نے دشت حجاز نے اپنے حرم و خواب کو بیدار کی تھا. کل یوم وفی شان دے مصداق نے کائنات کو بنظر شفقت ملاحظہ فرمایا. اطراف عالم چ نور ہی نور چھا گیا. ذرہ ذرہ کائنات دا قناطر امطار الہیت مفصول ہونے لگا. سہرامہ وچ نسیم سیری دے جھونکے چلے. باد مسرت نے علی دے ترانے گا. پیغمبر اسلام اور جناب عمران کعبے آئے. تاریخ ادی اتنا رش آئی کعبے دے چوگرد جتنا غدیر تے رش آئی. بہت سونا پسند دیو. پیغمبر اسلام نے مولا علی نو ہتھاں تے چاہ کے باہر نکلن. جناب ابو طالب فرمائیں بیٹا محمد جی علی من دے. پاک رسول نے اپنی خوبصورت امانت کائنات دے بہت بڑے امین دے ہتھاں تے رکھی. لو جی ایک سطر میں آکھنی اس دی قیمت پیسے دے رنگ چ نہیں دعا دے رنگ چ. علی نو ہتھاں تے چاہ کے جناب ابو طالب فرمایا بیٹا علی گھر نہ چلیے. ملتان والے آؤں پیو دے ہتھا تے کروٹ بدل کے امیر المومنین آدن بابا مسرم دا انتظار نہ کر لئیے. مسرم دا انتظار نہ کر لئیے. لو سطر میں ہونا کھنی پتر دا منہ چم کے جناب ابو طالب فرمائیں دین علی مسرم نو مویاں تے 3 صدیاں ہو گئیاں. او بجوا تو علی دے علم غیب تے اعتراض کرنے. او علم غیب تا علی دا بابا ہی جان دے. شہنشاہ فرمائیں دین بیٹا علی مسرم نو مویاں 3 صدیاں ہو گئی تے مویو شہ نو کیڑی شہ لین گئی. دیکھو بھائی شاعری دا وزن ویکھنا سائیں منظور دی محنت ہے. اس قصیدے دا ثواب دے رون.
عظیم مجمع ہے، علی لین گئیے، جلی لین گئیے، بیٹا 300 سال ہو گئے مسرم نو مویا تے موئی ہوئی شاہ نو کیڑی شاہ لین گئی؟ سبحان اللہ۔ پیو دے ہتھا تے کروڑ بدل کے امیر ممکنات پیا دین، اوندا انتظار کلازا تے کرنا چاہی دے، اوندے آن تائی قبلہ ٹھہرنا چاہی دے۔ علی لین گئیے، جلی لین گئیے، پیو دے ہتھا تے کروڑ بدل کے امیر ممکنات پیا دین، اوندا انتظار کلازا کرنا چاہیے، اندے آن تائی قبلہ ٹھہرنا چاہیے۔ بابا میری زیارت کراون دکھیتے تیری قسم مسرم نو زندگی لہن گئی۔ بس انتظار نہ کراواں۔ یمن دا ایک تاجر ہے، 6 مہینے شہادت حسین دے بعد بازار شام چ گزرے، دیواراں تے خون دیاں چھٹاں ڈٹھیاں سے۔ ایک شامی دکاندار نو بلا کے دے دس کیا محمد دی شریعت بھول گئے ہو؟ کہا کیویں؟ پیغمبر دا فرمان ہے جو حیوانہ نو جنگل ذبح کرو تو سا مکانہ دیاں چھتاں تے ذبح کر دیو؟ شامی یادے نہیں، وہ دے وقت دیواراں تے خون کہندے۔ شامی یادے نیڑے ہو میں دسداں، تین سنیا نہیں جو 6 مہینے ہو گئے بطول دے پتر نو مسلمانہ کربلا چ مار دیتے؟ اسا کیا سنے؟ اسا کیا ماریا کربلا چ نے تے شام دیاں دیواراں تے خون کہندا ہے؟ ملتان آلے ہوں جڑے اولاد بطول ہو میں معافی دیوائے، اے شامی یاد ہے حسین دے قتل دے بعد حسین دیاں بہناں نو شام آندا نے تے انہا کلمہ پڑھنا لیا علی دیاں دھیاں نو اتنا مارے ہے۔ اے حسین دا خون نہیں، اے علی دیاں دھیاں دا خون ہے جیڑا دیواراں تے لگ گئے۔ دشمنی ہوندی مردہ نال، مردے راندن، مریندے راندن، مریندے راندن، پتہ نہیں کی ہو جائے مسلمانان۔ بلکہ بازار شام سید سجاد نو اتنے تازیانے لگے، بے قدریں لوگیں نہیں پہ پڑھدا، جڑے نیت کیا ہے وہ قضا نہ ہو سی۔ 5ویں تازیانت سید سجاد نے شمر دا ڈٹھا ہے، فرمیندن کیوں مرے نے؟ آدھے تیرے پردادار ٹردے نہیں۔ امام فرمیندن بے شک مار، میں تیری منت نہ کرے ساں، ایک منت کرے ساں جدہ میری بہن سامنے آوے میں نہ ماریں۔ سبحان آدھا پیا عمران علیہ السلام، عمران جے کلمہ او نہیں پڑھیا اندی کیوں اولاد رلائی گئی؟
جیڑی ٹر نائی سکدی ویڑے وچ اوہ 9 میل تواڈیاں زندگیاں ہوویں ہاتھ نہیں جھولیاں پھیلاؤ تواڈے واسطے وڈی دعا مانگا مومنین مومنات میرا مہربان اللہ رحمان رحیم کریم اللہ تیرے خزانے کمی کوئی نہیں جڑے لوگ 1400 سال دے بعد دھیاں نو نار رلا کے پوچھ دے ودیوں دیں جو سائن دی مجلس کے تھے انہا لوگاں نو اتنا رزق دے حقلے نہیں دیاں نو نال لاؤ کہ اس بازار چو گزرن جتھے زینب بہ کے ٹری تواڈیاں زندگیاں ہوں نوکراں تواڈا نوکراں بابا میرا اللہ انہوں اتنا رزق دے دیاں نو نال لائے ونجان انہاں گلیاں چولنگان جتے زینب پتھر جھلن بہت سونی مکان پئی ہوندی جڑے نیت کے آئیو قضا نہ اسی مغربائن دیاں بانگا جانائن ملیاں جو براوان دی جاگیر دے بننے تے آئی سبحان جابرہ دے بیمہ اور جنگل جنگل نہیں رہا معلہ بن گئے امام فرمیندے جنگل جو ہا محلہ کی میں بنے جے قدر کرو تا 70 پڑھا جنگل جو ہا محلہ کی میں بنے جا برادے بطول دی تصویر دا دھاگا ترٹے واہ تو آڑیاں زندگیاں ہوئیں تے دانے کھنڈ گئے میں نو کراں تھا کیا مقبول مجلس ہے جابر آدھے بیمار اس نگری دا سردار کہیں انہوں کچھ نہیں آدھا جڑا نگری دا جرنائل اندھے سختہ ڈرن توڑے جیڑیاں امیروں میں محملہ طولہ میں پیدل ٹر امام فرمیندن اگر پیدل نہ ٹر سکن آدھویت جرنیل دے قانون چک رعایت تھے جو واللہ مار کے جاگیر دے باہر لگا امام فرمیندن ذرا جرنیل دا تعارف کرا آدھے بسم اللہ الرحمن الرحیم غریبان دی آس حضرت عباس جی میں پہلے معامل تے بیٹھی آئی 2.25 سال دے بعد پہلی وار عزت دے نال بھرا دا ناسن جولی دراز کر کے آدھی تھکی ہوئی بھین دعا کریں دی ایشالہ حکم منی دے رانی سبحان جابر آدھے بیمار دل بھی نہیں آدھا جو تیرے نال سخت بولا کیوں تیری تقریر تو پتہ لگ دائے کسے وڈے خاندان دا فرد غازی دا حکم لانا ہی پوسی ٹرنا ہی پوسی
شاہ شمس ملتان آلیاں غیرت دے سمندر دا بن ترٹ غازی دا حکم لانا ہی پوسی ٹرنا ہی پوسی امام فرمائن کار ترش کلامی باند جابر میرے ڈکھے ہوئے زخم ڈکھا نہیں وانیاک تو فضل دے بابے کوں میرے پردادار لہا نہیں اگلی سطر کیڑا بندہ برداشت کرے سی میرے پردادار لہا نہیں وانج غازی نو میرا ایک پیغام دے سیدہ دے تیری شان کچھ نہیں فرق آندہ میری ٹرن دے قابل ماں نہیں اسائیو بازار عبور کیتن جتھے ٹرن دا لبھدا کہاڑیاں زندگیاں ہوئیں نوکراں نوکراں بابا جی نوکر بیک حاضر تیری شان کچھ نہیں وہ فرق آندہ میری ٹرن دے قابل ماں نہیں اسائیو بازار عبور کیتن جتھے ٹران دا لبھدا کوئی دنیا دا بد نصیب بندہ ہے جیڑی سطر میں پڑھن لگا جس بندے دی عبادت نہ ہو سی جابر دی زبان تلخی آئی بیمار غازی دا حکم لانا ہی پوسی ٹرنا ہی پوسی پڑھا غازی دا حکم لانا ہی پوسی ٹرنا ہی پوسی ملتان آلیاں جدہ کوئی نہیں لتھا تریجے مامل تو دو بچیاں اٹھی نکے نکیات بن کے آدین سجاد برا اعلان یا نلان سرداران دیاں دیاں اساں تیرے نوکر مسلم دیاں دیاں سبحان ماشاءاللہ کیا سونا پہ سن دے ہو ساڑھے مامے دا پہلا حکم ہے اسا پیدل ضرور سبحان نوکران اعلان یا نلان سرداران دیاں دیاں اسا تیرے نوکر مسلم دیاں دیاں شہید اول دیاں دیاں نو لاندہ ڈٹھا کربلا دی حاجرہ دے تیور بدلے ایک نہیں کئیاں اسماعیلہ نو ٹورن والی زینب آدھی سجاد جیو پنجا دی یاد میرے مہربان دیاں دیاں پنجا لاندیاں ملتان آلیاں مسائب دے عاشق لوگو بی بی آدھی ذرا انصاف کر اساں وسدیا سے اے اجڑ گئی الطاف اللہ تولی زندگی دراز کرے پیر خضر شاہ جی ملنگ سیدیں ایک سطر پہ آدھاں عقیدت دی ذاکری کیتی ہے پوری زندگی بناوٹ نہیں کیتی امام حسین دے ذکر جڑے نیت کے آئے ہو قضا نہ اس سجاد جیو پنجا دی یاد بی بی آدھی میرے مہربان دیاں پہیاں لان دیاں ہون میں نجازت دے میں آپ بولے نہیں
امام فرماندے بولو بی بی آدھی جابر جسم کمبا ہنجو وہ پئیس بینائی کمزور آئی بی بی دی آواز تے روندہ روندہ مامل دے تھلے آکیا دے ہیں بی بی اگر ناراض نہ ہو تو میں گل پوچھا بی بی آدھی چھتیاں شارن جو لوگاں پوچھیاں یہ ذکر کوئی کسی دی مدد دا محتاج تم بھی پوچھ جابر آدھے بی بی اتنا دسو کیا میں پوچھ سکتا جو مدینے والے علی نال تھوڑا کیا رشتہ نوید مولا عزت دینے جتنے آئے بیٹھے ہو میری جھولی ہے تو دعا پہ کیا میں پوچھ سکتا جو مدینے والے مولا علی نال تھوڑا کیا رشتہ بی بی آدھی کیوں پوچھتا ہے بزرگ سونی گلاں پہ کر دیں جابر آدھے تیری عزت دی قسم ہے اج بڑی مدت تو بعد تیری آواز تو میں نج پتہ لگا ہے جی میں کوفے دا ممبر ہے تے مولا علی پہ بلند ہے واہ ملتان بی بی آدھی میرے حال تے میں چھوڑ دے میں نے اتنا 10 حکم کہتا حکم کہندہ ہے جا برادہ عباس تا میری سینہ دی ونج اپنے جرنیل نو آکھ ایک دور دی مسافر ہے اللہ جو بے نیاز ہے او پیادی ای کائنات لہ پوے تا لہ پوے تیرے شہر اچ میں نلا سا جابر آدھے بی بی تو جو نہ لاندی تو کوئی زینب ہے میرا بارواں مولا میں نوکرنا تھا تو کوئی علی دی دیئے بی بی آدھی لگوانج آنکھو بی بی آدھی میں نہ لاندی قبر عباس تے آیا ہے یقین سمجھو من شاہ شمس دی عظمت دی قسم میں ننجے پتہ لگ دے جو میں کربلاج پہ پڑھتا اور تسی کربلا مولا چبائے کے سن دے پہ قبر عباس دی پواندی بے کیا دے مولا کوئی عجیب جے قافلہ ہے میں تھوڑا حکم سنایا ایک قافلے دے بچے آدھن غازی ساڑا رشتہ دار مولا ایک مستور جدنا ام المصائب ادب دے پیغمبر دی ذری کمبی آواز آئیے جابر بھول گئے ہیں کیوں فرمیندے نے عام مستور نیوی اکبر دی ماں وطن والی ویندی دوڑ کے ونج متا تیرے پہنچن تو پہلے لہ پوے جابر آدھے میں بڑا دوڑیاں جب معاملہ تک نس پہنچیا جو ناد علی پڑھ کے لہ پوے بہنہ برجائیاں نو بلایس آدھی میں براد مزاج نو جان دیاں میں توڑی منت کر دیاں سمجھنا ہے عباس تھی قبر تے کوئی مستور اچھا نہ بولے کوئی مستور اچھا وین نہ کرے اچھا بی بی نہ رو دیاں اگے اگے سید سجادن سجے پاسے باکر العلومن پچھے بی بی زینب و کلثومن جڑے کربلا دے زوار بیٹھے ہو چاچے دی کچی قبر دے کول انج بیٹھے جی میں نمازی تشہد چپاندے زخمی پیشانی قبر تے رکھیش میرے تے سوال کرو جعفر تیار چاچے دی قبر سمجھ کے پیشانی رکھیش نہیں وفا دی سجدہ گاہ سمجھ کے
سیدہ دے چاچا چنگے رہے ہو ایک وار کٹھیو قبر کمبی آوازیں تو سجاد تو کتنی واری کٹھا ہے سیدہ دے کربل تو گن کے وہ شام توڑی انج قتل میں تھی داریا او جے بین تڑی دا برکا لٹیے اوندے نال بلیندا نوکرہ بہت بڑے ولی دا دربار ہے کنجوسی نہ کرا دعاں براواں دی قبراں دے درمیان بہ گئی نہ رون دی ہے نہ ٹر دی ہے سجادہ دے اماں براواں دا شہر آئی رون دی کیوں نے بی بی آدھی ہے سجاد مینوں دس پہلے حسین برا دی قبر تے وال کھولا یا عباس برا دی قبر تے وین کراں غازی دی قبر کمبی آواز اے کہیں دس آئی جو میں تیرا بھرا واہ بھائی واہ براؤ دی قبر تے ونجنائی تا حسین دی قبر تے ونج برا دی قبر تے آکیا دی شام دی قائدن آئی وے پردیسی اویرن شام دی قائدن آئی وے پردیسی اویرن بھین تھیر آئی وے پردیسی اویرن امام فرمائن پونے 2 سال دے بعد آئی ہیں کدی سجیوں وے دیئے کدی کھبیوں وے دیئے برا دے پتران دیاں قبران وے کے اچھا وین کر کے آدھی اپنے پتر تکول سوائن اپنے پتر تکول سوائن میرے بچڑے کت دفنائنی میرے بچڑے کت دفنائنی کوئی قبر نظر نہ آئی وے پردیسی اویرے جنہ جھولیاں پتر نہیں جو بندے دعا مانگ لے قبر کمبی غریب کربلا دی آواز آئے بہن اپنی جوڑی دا پوچھے آئی ایک سوال میں کرنا ہے بی بی آدھی سوچ کے کرے وڈی غریبہ امام آدن جڑے نیت کے آئے ہو قضا نہ سی امام آدن دسا میری سکینہ کن گئی بی بی زینب دی آواز آدھی شمر دیا جھڑکا تو ڈر گئی شمر دیا جھڑکا تو ڈر گئی وچ زندان سکینہ مر گئی وچ زندان سکینہ مر گئی کو چولے وچ دفنائی